تے حضرت یاد رکھو علماء نے لکھیا ہے کہ حضور دیاں سواریاں تبدیل ہوندیاں رہیاں، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک حضور نے براق تے سفر کیتا، لیکن مسجد اقصی تو لے کے آسمان اول تک، پہلے آسمان تک براق تے سفر نہیں کیتا، بلکہ حضور نور دیاں سیڑھیاں چڑھ کے پہلے آسمان تے تشریف لائے، آسمان اول تے پہنچے، اتے پھر سواری چینج ہو گئی، اتے فرشتیاں دے بازواں تے حضور تشریف فرما ہو کے 7ویں آسمان تک تشریف لے گئے۔ خیر پہلا آسمان آیا، دوجا تریجا آسمان گزر دے گئے، جس نبی دی ڈیوٹی رب نے لائی سی وہ استقبال کر دے گئے۔ جدو چھٹا آسمان آیا تے 6ویں آسمان تے والا کس نے استقبال کیتا؟ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ نے استقبال کیتا۔ حضرت موسیٰ کلیم اللہ نے معراج کیتی ہے، حضور مسجد حرام تو نکلے سی تے قبر دے اندر نماز کون پہ پڑھتے سی؟ حضرت موسیٰ۔ حضور مسجد اقصی دے اندر گئے، اتے سارے نبی آئے تے حضرت موسیٰ بھی تے آئے نے، ہون چھٹے آسمان تے آئے تے پھر حضرت موسیٰ کھڑے ہو کے پھر چھٹے آسمان تے استقبال پہ کر دینے تے انہیں کنج ہو سکتا ہے قبر دے اندر بھی حضرت موسیٰ ہوون، مسجد اقصی دے اندر بھی حضرت موسیٰ ہوون، چھٹے آسمان تے بھی حضرت موسیٰ ہوون۔ ارے حضرت موسیٰ اللہ دے نبی ہو کے ایک وقت دے اندر 3 جگہ تے موجود ہوون، تو پھر منو تے صحیح کہ نبیاں دا سردار بھی ہر جگہ تے موجود ہوتا ہے۔ پھر تے کیدا نکلدا ہے اہل سنت دا کہ حضور ہر جگہ تے حاضر بھی نے تے ناظر بھی نے، میرے حضور موجود بھی نے تے دیکھتے بھی نے۔ حضرت